نماز قائم کرو. نماز قائم کرنا کی معنی ہے کہ فجر تے عشاء پڑھ لو تینوں دی چھٹی. من چاہی نماز نہ پڑھ، رب چاہی نماز پڑھیا کر. طبیعت دا غلام نہ بن، طبیعت دی نہ من، شریعت دی من. طبیعت دے آکے نہ لگ، شریعت دے آکے لگ. من چاہی نماز نہ پڑھیا کر، رب چاہی نماز پڑھیا کر. قرآن کہندا اقیم الصلاۃ، نماز قائم کرو. پرائیویٹ نمازی نہ بنو، ریگولر نمازی بنو. اقیم الصلاۃ، سیزنل تے موسمی تے رمضانی نمازی نہ بنو، زندگی بھر دے نمازی بنو. ایسے نمازی بنو جدوں موت آئے زندگی دی آخری نماز بھی پڑھ کے جاؤ. ایسے نمازی بنو جدوں موت آئے زندگی دی. ہاں شاید تساں بھی سنیا ہوئے، مینوں بڑے معتبر عالم دین نے بات سنائی کہ سعودیہ دے ابہا شہر اندر ایک دو شیزہ دی شادی سی. توجہ فرمانا ذرا. برات آئی، نکاح ہویا، کھانا کھلایا گیا، روانگی دا وقت آیا، دلہن نوں تیار کیتا گیا. لو جناب، ادھر بھی خواتین ادھر بھی خواتین، درمیان اندر دلہن آہستہ آہستہ خرامے خرامے جا رہی ہے. دروازے دے سامنے گاڑی کھڑی ہے، چلو چلو. اچانک آواز آنی شروع ہو گئیاں، حی علی الصلاۃ، حی علی الفلاح، اللہ اکبر اللہ اکبر. اذان دی آواز آئی، کہندی رک جاؤ، اذان ہو رہی ہے، رک جاؤ. ساریاں رک گئیاں. توجہ فرماؤ، ساریاں رک گئیاں، اذان ہو رہی ہے. اللہ اللہ اللہ. اذان مکمل ہوئی، بیویاں کہندیاں چلو چلو. کہندی اول صلاح بعد سفر. اول صلاح، پہلے نماز پڑھنی ہے. پہلے کی کرنا ہے؟ تیرا ملک ایسی بیٹی کو پیش کر سکتا ہے؟ کوئی مثال ایسی پیش کر سکتا ہے؟ کہندی پہلے نماز. ساریاں بیبیاں زور لایا، اتھے جا کے پڑھ لیں. خاوند دے گھر جا کے، دولے دے گھر جا کے پڑھ لیں. $1000 تیرے تے خرچ ہوئے نے تیاریاں تے. کہن لگی کوئی پرواہ نہیں، معافی مشکلات کوئی پرواہ نہیں، پہلے نماز پڑھاں گی، زندگی دا کوئی پتہ ہے. اللہ اللہ اللہ. بڑا زور لایا گیا، اگے جا کے پڑھ لیں، اپنے گھر جا کے پڑھ لیں. کہندی نہیں نماز پڑھنی. اللہ اکبر کبیرہ. زیور اتاریا، کوئی پرواہ نہیں کتنا خرچہ ہویا ہے. وضو کیتا، سنت دے مطابق وضو کیتا، سونا وضو کیتا ہے. نماز نیت لئی، پہلی رکعت پوری کیتی. سجدے دی حالت اندر بلاوا آ گیا، سجدے دی حالت اندر بلاوا آ گیا. آجا میری بندی، تیرا آخری سفر بن گیا، اے تیرا آخری سجدہ قبول ہو گیا ہے. مسلمان ایسا نمازی بن جدو دنیا تو جائے زندگی دی آخری نماز پڑھ کے جایا کر. زندگی دا پتہ کوئی نہیں، کوئی اج ٹریا کوئی کل جاوے. اللہ وال. کتنے لوگ ایسے تینوں قبرستان اندر نظر آن گے جڑے اس آس تے گناہ کر دے دنیا تو چلے گئے کہ مرن تو پہلے توبہ کر لیں گے. اچانک موت آئی، توبہ دا موقع نہ ملیا. اچانک موت آ گئی، معافی منگن دا ٹائم نہ ملیا. اللہ دی قسم ہے اس موت دا کوئی پتہ نہیں کس وقت آ جائے. کتنے لوگ ہیں آخری وصیت کرنا بھی ٹائم نہ ملیا، چابیاں دسن دا ٹائم نہ ملیا، کاغذات گھر والے دسن دا ٹائم نہ ملیا، کی لینا کی دینا ہے. کوئی گھر والے نال گل کرن دا موقع نہ ملیا. کوئی اج ٹریا کوئی کل جاوے. اے دنیا آنی جانی ہے، اج ٹردیاں ویکھے لوگاں نو کلواری تیری آنی ہے. اللہ اللہ اللہ. ایتھے بیٹھ صدا نہ رہنا آئی. پویں تو جتنا بڑا فیکٹری دا مالک، کارخانے دا مالک، ملن دا مالک، اللہ اللہ، وزارت والے ہیں، صدارت والے ہیں، ممبری والے ہیں، منصب تے عہدے والے ہیں، جگیراں والا. اللہ اللہ اللہ. ایتھے بیٹھ صدا نہ رہنا آئی، اے تو ایک دن چلنا پینا آئی. اے زندگی تیری مک جانی، اے دی جھوٹی کوڑ کہانی. کوئی اج ٹریا